لگدے۔ پنجاب وچ جٹ وسدے، پنجاب وچ جٹ وسدے، پانی کھیتاں، ہو پانی فصلاں، پانی کھیتاں وچ، پانی فصلاں چ ہر ویلے لگدے۔ پنجاب وچ جٹ وسدے، او بلے ایہہ گبھرو جوان وسدے۔ ددھ تے ملائیاں کھا کھا نی رجدے، ڈھولے ماہیا جگلیاں گا گا نی رجدے۔ ہو ددھ تے ملائیاں کھا کھا نی رجدے، ڈھولے ماہیا جگلیاں گا گا نی رجدے۔ ایہہ ٹھگدے، او جی او جوانا، ایہہ ٹھگدے، او جگ جھنگ وچ، جگ جھنگ وچ ہیراں نوں ٹھگدے۔ پنجاب وچ، او بلے، پنجاب وچ جٹ وسدے، ایہہ گبھرو جوان وسدے۔ جی ناظرین، welcome back. جناب خوش آمدید اور سجن آون اکھیں ٹھرن۔ جناب، اساں ول حاضر تھی گئے اور یقیناً اج میرے سرور گلشن صاحب اج میرے ہتھ دے تلے چڑھے ہوئے ہن تے میں چاہندا پیاں کہ انہاں دے کول ڈھیر ساریاں گالھیں اساں ایہہ تھوڑے جیہے انٹرویو دے وچ، حالانکہ ایہہ سفر کم سے کم 40 توں 45 سالاں دا ہے۔ 40 توں 45 سالاں دا جیہڑا سفر ہے، اساں تہاکوں چند لمحات دے وچ سرور گلشن صاحب دی زبانی سنواونا چاہندے پئے ہیں۔ ناظرین، میں دسیندا ونجاں کہ ایہہ گفتگو دے وچ اوہ تمام کامیابیاں چھپیاں ہوئیاں ہوندیاں جیہڑیاں تساں اور اساں حاصل کرنا چاہنے ہیں۔ لیکن کامیابی کڈاہن وی شارٹ کٹ دے ذریعے نہیں ملدی، کڈاہن وی چترا بنن نال نہیں ملدی، ہمیشہ کامیابی ملدی ہے دعاواں نال، محنتاں نال۔ تاں سرور بھائی، میں اپنے سوال والے پاسے آساں کہ انسان کجھ نہیں ہوندا اور کجھ لوگ اپنے خاندان دے، برادری دے، سجن بیلی، دوست، جیہڑے تہاڈے توں بڑی ساری نفرت کریندے نے، اوہ انسان سرور گلشن بن ونجے، پنجیرو لینڈ کروزر تلے ہووے اور ول اوہ لوگ سامنے آون تے کیسا فیل ہوندا ہے یا تساں کیسا فیل کریندے ہو؟ جناب، ایہہ بالکل سچ گل ہے۔ خاص طور تے جنے ساڈے عزیز سن نا جی، زیادہ مخالفت کردے سن، کیونکہ ابا جی صدر سن برادری دے۔ ساڈا گاؤں 170 سیواں انار جی کھچی والے دے نزدیک، ساڈا 40 گھر ہے اوتھے برادری دا، تے ابا جی اوہناں دے صدر سن۔ ابا جی نوں طعنے مہنے دین، کہن، "لالا جی، چوہدری جی، ایہہ تہاڈا پتر کیہڑے کم کرن لگ پیا؟ ایہہ کم چنگا ہے؟ ایہہ فلاں ہے۔" ابا جی نے سننیاں، ادھر اک پاسے پتر دا پیار، اک پاسے برادری دے طعنے۔ لیکن ایہہ ساریاں گلاں سہن توں بعد جس وقت مولا نے ڈھیر رحمت کر دتی، اوہی رشتے دار، اک دن اوہ ٹائم آیا کہ ابا جی بزرگ ہو گئے سن، اوسے برادری نے ایہہ گل کہی، میرے سر تے پگ رکھی ابا جی دی زندگی دے وچ ہی، حیاتی دے وچ، کہ اج توں بعد ساڈا صدر سرور گلشن ہے۔ واہ واہ۔ اور میں ایہہ دل چ دہرایا کہ سرور، جے لوگ مخالفت نہ کردے، ہو سکدا اج سرور گلشن سرور گلشن نہ بندا۔ ہائے ہائے ہائے، واہ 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 واہ، کیا بات۔ اگر ایہناں نے مخالفت کیتی تے اج سرور گلشن سرور گلشن ہے، تے میں اس توں ودھ اوہناں نال پیار کیتا۔ کیا بات، کیا بات۔ اگر میں گڈی تے جا رہیا، کوئی مینوں مل کے نے تے میں اتر کے سلام لیا، "جی آؤ گڈی چ بہہ جاؤ۔" اج تک وی اللہ پاک سب نوں ایہہ توفیق دیوے۔ اوہناں لوکاں نوں شرمندگی ہوندی ہے کہ یار اساں تے ایہنوں کجھ ہور سمجھدے ہاسے تے اللہ نے ایہنوں بخت لا دتا ہے تے بندہ تاں اوویں دا اوویں ہی ہے۔ ایہہ تے جی اوہناں نوں پتہ ہے، لیکن میں اپنے طور تے، اوہ کجھ میرے توں وڈے وی سن، کجھ چھوٹے سن، لیکن میں اپنے طور تے ایہہ گل کہی ہے بھئی نہیں، تسی ایہناں نال ودھ کے پیار کرو۔ تے جناب، گل ایہہ وے، اگر تہانوں کوئی بندہ وٹا ماردا ہے، تسی اوہنوں برابر وٹا مارو گے تے فیر تے گل برابر دی ہو گئی۔ اگر تہانوں وٹا ماردا ہے تے تسی اوہنوں ہتھ جوڑ کے کہو، "بھا توں تگڑا۔" تے بہتری ایہدے وچ ہے۔ سرور بھائی، بہت بڑا نام اللہ رب العزت نے تہاکوں دتا۔ پاکستان توں علاوہ کتنے کو ملکاں چ گئے ہو؟ جی، میں پاکستان توں علاوہ ملکاں چ گیا نہیں۔ اچھا۔ اک دو دفعہ گئے، جانا چاہیا، کجھ پرابلم پیش آئی ہے، جس وجہ توں اسی جا نہیں سکے۔ پرستار موجود ہن دنیا چ؟ میں نا جی انڈیا، انگلینڈ، یورپ کنٹری دے جنے ملک نیں، سب توں مینوں کالاں آؤندیاں۔ اور یقین کرو، انڈیا وچ کجھ ایسے سکھ برادران دے بندے اور کجھ مسلمان بندے جنہاں نے مینوں کال کر کے ایہہ گل کہی، "اسی ایتھے تہانوں سرور گلشن نہیں کہندے، اسیں ایتھے تہانوں چھوٹا عالم لوہار کہنے آں۔ کیا بات ہے، کیا بات۔ انڈیا وچوں مینوں کالاں آئیاں کہ اسیں ایتھے سرور گلشن نہیں، تینوں چھوٹا عالم لوہار کہنے آں، اور مینوں ہور ڈھیر ساری خوشی ہوئی۔ چلو، اج ایس ناچیز بندے نوں کچھ تے خطاب ملیا نا، ایہہ سوہنے دی رحمت ہے جی، بس ساڈے پلے کوئی چیز نہیں۔ سرور بھائی، پہلا کیہڑا ایسا آئٹم آہی جیہنے تہاڈی اک پہچان بنائی، جیہنے ملک پاکستان دے حوالے دے نال سفیر پنجاب دا اور شہزادہ پنجاب دا، اک فنکار دا، اک آرٹسٹ دا نام ملا؟ جی، پہلا والیم میں ٹی وی والیم ہیرا کمپنی توں کیتا سی۔ اوہدے وچ میرا اک پنجاب کلچر تے گیت سی، اک پاسے میں جٹ پنجابی، دوجے پاسے جٹی، گوری چٹی جیہی، کجھ کجھ کوڑی کوڑی، کجھ کجھ مٹھی جیہی، افضل عاجز صاحب دا لکھیا۔ اور کجھ گانے ایس ایم صادق صاحب دے سی۔ اک گانا بولیاں ٹاپ سی، غربت آئی تے یار وی چھڈ گئے، سبھناں مکھ پرتایا۔ اک سی دل لگدا نہیں تیرے باجھوں میرا، آ جا پردیسی ڈھولنا۔ اور ٹی پی گل توں اک میرا پنجاب دے کلچر تے ثقافت تے گیت ہویا، اچے شملے اوہناں دی لک پگ دے، پنجاب وچ جٹ وسدے، پانی کھیتاں وچ ہر ویلے وگدے، پنجاب وچ جٹ وسدے۔ اس طرح کر کے جی کافی گیت نیں، لیکن میرے لئی تے سارے اچھے نیں، لیکن ایہہ کجھ گیت ایسے نیں جنہاں نے زیادہ لوکاں نے پسند کیتے۔ اک میرا گیت سی، جے پیار گناہ اے لوکو، میں کر بیٹھا، مینوں مار دیو، میں مردا مردا وی آکھاں گا، مینوں یار دا کرن دیدار دیو۔ سرور بھائی، کدے زندگی چ ایسا ہویا ہے کہ عارف لوہار صاحب یا بشیر صاحب پبلک وچ بیٹھے ہون، تسی گا رہے ہو، تہانوں پتہ ہی نہ ہووے تے یکدم پتہ لگے کہ یار، میرا استاد مینوں سندا پیا ہے؟ کیا بات ہے۔ اک دفعہ دا واقعہ جی کہ میں استاداں دے تھیٹر چ کم کردا سی، بشیر لوہار صاحب دے۔ تے جناب، ایہہ واقعہ پیش آیا کہ میری انٹری ہوئی تے میں انٹری کر کے تھلے آیا تے لالا جی نے، بشیر صاحب نے بکل ماری ہووے تے سٹیج تے اتردیاں، "اوئے الو دیا پٹھیا، ایہہ کی کیتا ای؟" میں ڈر گیا، کمب گیا۔ میں کہیا، پتہ نہیں کی گل ہے، میں کوئی غلط گائیکی گائی ہے یا کوئی غلط الفاظ کہہ دتا ہے۔ تے لالا جی رو کے تے مینوں سینے نال لا لیا تے کہندے، "اوئے سرورا، تینوں نہیں پتہ؟" اوہناں کول رہیا نہ گیا۔ میں کہیا، "لالا جی، کی ہویا؟" کہندے، "اج 30 سال پرانا بشیر لوہار مینوں نظر آ گیا۔" ہائے ہائے ہائے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، ویری گڈ۔ اچھا، ایہہ دسو سرور بھائی کہ کداہیں زندگی چ عشق کیتا ہے؟ عشق جی میں اپنے فن نال کیتا۔ کوئی سیاسی بیان تے نہیں؟ میں تاں شاید بھابھی پروگرام ڈیہدی بیٹھی ہووے، ہن تے ماشاءاللہ اوہ وقت گزر گیا۔ سر جی، باقی تے دنیاداری ہے۔ دیکھو، اللہ پاک نے نظام بنایا ہے، اول صفت خدا دی کریے، ہر اک شے دی جوڑی، کلمے دے دو کلمے سن لو، اللہ محمد جوڑی۔ یوسف تے زلیخا والی کیا عجائب جوڑی، لیلیٰ مجنوں ہور ہزاراں عاشق جوڑی جوڑی، مست قلندر تے صوفی سالک ہین فقر وچ جوڑی، عین علی دی عین عشق دی میم محمد جوڑی۔ کیا بات۔ جوڑی تے سوہنے مالک نے بنائی ہے۔ بے شک۔ تے عشق یا اپنے ماں باپ نال کیتا ہے یا اپنے فن نال کیتا ہے جی۔ شادیاں کتنیاں کیتیاں؟ اک ہی شادی ہے جی۔ اچھا، آرٹسٹاں دا اکثر سیاسی بیان ہوندا ہے کہ آرٹسٹاں نوں عشق کیونکہ اکثر ہو ویندا ہے، کیونکہ بڑے سارے آرٹسٹاں نوں ہویا۔ شادیاں جیہڑیاں ہن، اوہ وی ایویں دسیندے نیں۔ اچھا، حقیقت ایہہ کہ ہک شادی؟ جی جی، جی جی، حقیقت۔ اچھا۔ اک شادی۔ تہاڈی پسندیدہ ایکٹر کون ہے؟ اس توں بعد جی میں اک ہور گل کرنا چاہنا تہاڈے سوال دے جواب توں پہلاں کہ میں الحمدللہ، الحمدللہ نماز نال وی عشق کیتا ہے۔ ہائے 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 ہائے، کیا بات ہے، کیا بات ہے۔ الحمدللہ میں پنجے وقت نماز پڑھنا۔ ایہہ سوہنے دی رحمت ہے کہ میرے مولا مینوں اس قابل بنایا، میرے تے رحمت کیتی، مینوں توفیق دتی کہ میں پنجے وقت نماز پڑھنا۔ اور میرے گھر دے وچ پوری فیملی صبح اٹھ کے پنجے وقت نماز اور قرآن پاک دی تلاوت کردے نیں۔ سرور بھائی، میں اپنے سوال تے رہساں کہ تہاڈے پسندیدہ ایکٹر کون ہن؟ جی۔ بلکہ میں آسانی پیدا کراں، میں ترے ایکٹراں دا ناں گنساں، تساں اپنی چوائس دسنی ہے۔ سب توں پہلے منور ظریف، دوجے نمبر تے لالا سدھیر، تریجے نمبر تے حاجی سلطان راہی۔ جی، میری ہوش توں وی پہلے لالا سدھیر صاحب بہت اچھے ایکٹر نیں، بہت اچھے ایکٹر نیں۔ منور ظریف صاحب توں کامیڈی دے وچ بہت اچھے ایکٹر نیں۔ میں دلوں جنہاں نوں، جنے دل میرے نے جنہوں چاہیا، حاجی سلطان راہی صاحب دا بہت فین ہاں میں۔ واہ، واہ۔ حاجی سلطان راہی صاحب، جس طرح حاجی عالم لوہار صاحب دا میں فین ہاں، اور اسے طریقے نال میں حاجی سلطان راہی صاحب دا وی فین ہاں، اور میرے روح چوں، میرے دل چوں حاجی سلطان راہی صاحب دی وی اس طرح آواز نکلدی ہے۔ تے میرے اک دل دی خواہش وی ہے کہ حاجی صاحب دے نقش قدم تے میں اک فلم بنانا چاہنا جی، جیہدا نام میں تجویز کیتا لاڈلا پنجاب دا، اور پوری حاجی صاحب دی کاپی کرن دی کوشش کراں گا انشاءاللہ۔ ہک سیکنڈ واسطے سوچو کہ تساں سلطان راہی ہو، کوئی اک جملہ بولو۔ غیرت مند پتراں دیاں ماواں جیلاں وچ آؤندیاں چنگیاں نہیں لگدیاں ماں۔ واپس گھر ٹر جا ماں۔ جس دن تیرا پتر قیدوں رہا ہو کے آئے گا، انشاءاللہ اس دن تینوں آ کے آپ سلام کرے گا ماں۔ واپس ٹر جا ماں۔ واہ، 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 کیا بات ہے، بہت خوب۔ سرور بھائی، پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں، کچھ چند اک سوال ہن اور بڑے اہم سوال ہن۔ زندگی چ کداں سیاست کرن دی کوشش کیتی ہے؟ نہیں جی، سیاست کرن دی کوشش نہیں کیتی۔ سیاست وچ بہت ڈھیر مشکلاں، مشکلاں توں ہٹ کے جی، سیاست وچ اچھا کر لو تاں وی برا، برا تاں کر لو تاں وی برا۔ اس واسطے سیاست ولوں تے اللہ بچائی رکھے جی۔ سرائیکی وسیب دے گلوکاراں دی اگر اساں گل کرینے ہیں تاں کیہڑا ایسا گلوکار ہے جیندے تساں بہت زیادہ پرستار ہو؟ سرائیکی زبان بڑی مٹھی زبان ہے جناب۔ سرائیکی دی، حالانکہ میں خود پنجابی ہاں، لیکن سرائیکی زبان چ جیہڑا فنکار وی گاندا ہے، بہت اچھا فنکار ہے۔ جس طرح کہ ماشاءاللہ صاحب، اللہ دتہ لونے والا صاحب بہت اچھے فنکار ہوئے نیں، عطاء اللہ نیازی صاحب بہت اچھے فنکار نیں، شفاء اللہ روکھڑی صاحب، اس طرح کر کے جی بہت ہی نام نیں، میں لے نہیں سکدا، لیکن سب اچھے نیں، بہت اچھے نیں۔ سرائیکی زبان ہی بڑی مٹھی زبان ہے۔ کوئی ایسا آرٹسٹ ہووے جیہڑا کہ تہاڈی خواہش ہووے، اوہ دنیا تے نہ رہیا ہووے، تہاڈی ملاقات کرن دی خواہش باقی رہ گئی ہووے؟ حاجی سلطان راہی صاحب۔ ہائے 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 ہائے۔ گھر دے اندر جیہڑا اک سسٹم ہے، کیونکہ آرٹسٹ برادری جیہڑی ہے، ایہہ پورا پورا سال باہر رہندی ہے، کھاون پکاون دے وچ بھابھی دے نال کوئی ہیلپ کریندے ہو؟ تہاڈی کوئی پسند وی ہے؟ ماشاءاللہ، اوہ خود ہی بڑا اچھا پکاندے نیں۔ تے مینوں سچی گل آکھاں، بالکل۔ میں باہر پورا ملک پاکستان پھر آواں، مینوں گھر دی پکی ورگی مزہ ہی نہیں آندا۔ کیا بات ہے، کیا بات۔ جو گھر دی پکی ہے، اوہدا ہی مزہ آندا۔ بلکہ میں کوشش کرنا کہ کھا کے جاواں تے واپس کھا کے آ کے گھر ہی کھاواں۔ Very good. اک کسان دا بیٹا، اک غیور طبیعت دے شخص دا بیٹا، اتنا وڈا آرٹسٹ، اتنا وڈا فنکار، دیہات دے نال کتنی کو محبت ہے؟ دیہات نال ہی محبت ہے جی۔ میں سن 2013 چ سٹی ہارون آباد چ رہائش کیتی ہے، لیکن اج وی مینوں تے اوسے اپنے پنڈ نال، اوسے اپنے گاؤں نال اونا ہی پیار ہے جنا مینوں اپنے پتر نال پیار ہے۔ میرا گانا سی، اوہدے وچ میں دسیا، ایہہ پھٹ عشق دے ولے نیں، میں بڑے لکاواں لکدے نہیں۔ ایہہ پھٹ عشق دے ولے نیں، میں بڑے لکاواں لکدے نہیں۔ پنڈ 70 پٹھے دے گلشن ہوئے، اسیں مک چلے غم مکدے نہیں۔ دو نیناں دے ساگر ہر پل ہڑھے رہے، اوہ موسم وانگوں بدل گئے، اسیں رکھاں وانگوں کھڑے رہے۔ پنڈ دیاں اوہ گلیاں، پنڈ دے اوہ بازار، پنڈ دیاں اوہ رونقاں، اوہ کھانے، اوہ ساگ، اوہ والدہ دا رڑکیا ہویا مکھن، اوہ اج وی یاد آؤندا اے۔ کیا بات۔ سرور بھائی، انسان زندگی دے کم کر کر کے بڑا تھک ویندا اے۔ جیہڑا ریلیکس ہون واسطے کیہڑی ایسی جگہ، کیہڑی ایسی وستی، کیہڑا ایسا چک جتھے جا کے تہاڈے دل نوں سکون آندا اے؟ جی، سکون انسان بے شک کوئی وزیر اعظم وی اے، ہر بندے نوں کوئی نہ کوئی ٹینشن ضرور اے۔ ویسے تو الحمدللہ اللہ پاک نے بڑا ہی نوازیا، ماشاءاللہ اچھی زندگی دتی، سوہنی زندگی دتی، سوہنا ساتھی دتا، سوہنے بچے دتے۔ واہ واہ۔ لیکن کدی یاد آوے تے فیر پنڈ چلے جائی دا۔ آئے ہائے ہائے، آئے ہائے ہائے، آئے ہائے، کیا بات۔ سرور بھائی، بہت شکریہ، بہت مہربانی۔ سوال رہ گیا۔ جی۔ جدوں کوئی بہتیاں ٹینشناں آ جان، فیر جا کے والد تے والدہ دی قبر تے جا کے مڑ کے فیر ایہی کہی دا کہ اج تہاڈا سرور گلشن۔